انا كنا من الظالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ، ایک وہ دعا ہے جو دعا تیرے محبوب پیغمبر حضرت آدم نے کی تھی، اللہ تسی انہاں تے کرم کر دیتا، اللہ اسی بھی وہ دعا کرنے ہاں، ساڈے تے بھی کرم فرما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ، اسی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہاں، اللہ گناہ کر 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 کے اسی بڑا ظلم کیتا ہے، میرے مولا کریم اللہ سانو معاف فرما، اللہ سانو معاف فرما، مولا کریم سانو معاف فرما. اللہ جے تو معاف نہیں کریں گا تو کدھر جاواں گے؟ یا اللہ، تیرے در تو علاوہ ساڈا کوئی در نہیں، یا اللہ تیرے تو علاوہ ساڈا کوئی پرسان حال نہیں. مولا کریم ساڈے حال تے رحم فرما. اللہ پریشان تیری مخلوق، اللہ تیرے بندے پریشان، ملکاں دے ملک پریشان. اللہ مہربانی فرما، شاہا مہربانی فرما، بادشاہا مہربانی فرما، شہنشاہا مہربانی فرما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، لنكونن من الخاسرين. میرے مولا کریم سانو معاف کر دے. اللہ تینو ہاتھ بننے پسند نے، اللہ ہاتھ بن کے معافی مانگنے، سانو معاف فرما. اللہ تینو روندے چہرے پسند نے، اللہ رو کے معافی مانگنے، سانو معاف فرما. اللہ تینو اکھاں دے آنسو پسند نے، اکھاں تو آنسو بہا کے معافی مانگنے، اللہ سانو معاف فرما. اللہ سفید داڑیاں والے بزرگ تیرے بارگاہ اندر ہاتھ پھیلائے بیٹھے، اللہ تو آپ آکھیا ہے میں سفید والاں دا حیا کرنا، اللہ سانو معاف فرما. اللہ اس سفید والاں والے معافی منگن آئے، اللہ معاف کر دے. میرے مولا کریم اے جوان بھی معافی لینا ہے، اللہ سانو معاف فرما. اللہ تیریاں بندیاں تیری بارگاہ دے اندر ہاتھ بن کے معافی منگ رہی ہیں، اللہ سانو معاف فرما. اسی جان لیا تو ساڈے تے ناراض ہو چکے ہیں، یا اللہ تاں ہی تو اپنے گھراں دے دروازے ساڈے تے بند کر رہے ہیں، اللہ سانو معاف فرما. تیرے ڈیرے تے آئے بیٹھے ہاں، تیرے در تے آئے بیٹھے ہاں، تیرے بوئے تے آئے بیٹھے ہاں، تیرے گھر آئے بیٹھے ہاں، اللہ سانو معاف فرما. اللہ کروایاں نو کوئی خالی نہیں موڑدا، اللہ سانو معاف فرما. یا اللہ سانو ساڈیاں غلطیاں دا احساس ہو گیا ہے، مولا کریم اسی گناہاں دیاں پنڈا لے کے تیرے دربار. یا اللہ تیری مخلوق بڑی پریشان، اللہ تیرے بندے بڑے پریشان نے مولا. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا اله الا انت سبحانك انا كنا من الظالمين. اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا. اللہ ساڈے تے رحم فرما، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے، مولا کریم سانو معاف فرما. اللہ تیری اسی ہر طرح دی تعریف کرنے آ جو تیری شایا نشان ہے، اللہ سانو معاف فرما. اللہ اسی تینو تیرے اسماء اعظم دا واسطہ پا کے دعا کرنے، اللہ سانو معاف فرما. میرے مولا کریم معاف کر دے، اللہ معاف کر دے.
اللہ اپنے بندیاں تے رحم فرما دے، اللہ اپنے بندیاں تے رحم فرما دے، یا اللہ اس خوف تو سانو نجات دے دے، اللہ اس خوف تو سانو نجات دے دے، یا اللہ تینوں نہ دکھ سنائیے تے دس کینوں سنائیے، یا اللہ تیرے کے ہاتھ نہ پھیلائیے تے دس کے دے کے بھلائیے، اللہ سانو معاف فرما، اللہ سانو معاف فرما، اے یونس نبی دی قوم تے مہربانیاں کرن والے سانو ہی معاف فرما، اللہ اسی تیرے نبی دی امت ہاں، اللہ تیرے محبوب دی امت ہاں، یا اللہ تیرے نبی دی امت ہاں، سانو معاف فرما، لا الہ الا انت سبحانک انا کنا من الظالمین، اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا، یا اللہ پوری دنیا دے مسلمانوں تے اپنا رحم فرما، اللہ پوری دنیا دے لوگوں نے اس مشکل وقت تو نجات عطا فرما، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے، یا اللہ ان تے لفظ بھی مک گئے نے مولا، لفظ بھی ختم ہو گئے میرے مولا کریم، سانو معاف فرما، اللہ سانو معاف فرما، اللہ سانو معاف فرما، میرو قسم ہے تیری عزت دی مولا، اج کچھ ہور منگن نو دل ہی نہیں کردا، ایکو ہی دل کردا ہے کہ تو سانو معاف کر دے، اج اگر تو سانو معاف کر دیتا سانو سب کچھ مل گیا مولا کریم، اگر تو ساڈے تے مہربانیاں کر دیاں سب کچھ ہو گیا مولا، سانو معاف کر دے، اللہ سانو معاف فرما، ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین، یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، ستر ماما تو ود کے پیار کرن والے سانو معاف فرما، سانو معاف فرما، اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا، یا اللہ جڑے اس بیماری دے شکار ہو کے بیمار نے انہاں نوں شفا دے دے، اللہ اور بھی جتنے بیمار نے سب نوں شفا عطا فرما، اللہ اور بھی جتنے بیمار نے سب نوں شفا عطا فرما، اللہ میرے وطن عزیز دی خیر فرما، اللہ میرے وطن عزیز دی خیر فرما، اللہ ملک پاکستان دی خیر فرما، اللہ ملک پاکستان دی عوام دی خیر فرما، یا اللہ اپنی رحمتاں دا نزول فرما، اللہ جو منگیا ہے وہ بھی عطا فرما، جو نہیں منگ سکے لیکن ساڈے حال اندر بہتر ہے اللہ سانو وہ بھی عطا فرما، اللہم صل علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید.